الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل سبحان الله على سيد الرسل وخاتم الأنبياء سبحان الله محمد المصطفى أحمد المجتبى وعلى آله وأصحابه وعلى آله وأصحابه وبارك وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الله ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا. قال تعالى في مقام آخر: وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا واتقوا الله. قال النبي صلى الله عليه وسلم: تركت فيكم أمرين لن تزلوا ما تمسكتم بهما كتاب الله وسنتي، أو كما قال عليه الصلاة والسلام. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. پیدا جائے مخلوق کیتا او سب دارو زیرسانے، جڑا موت حیات دا خالق ہے او مالک رب رحمان. سبحان الله پیدا جائے مخلوق کیتا او سب دارو زیرسانے، جڑا موت حیات دا خالق ہے او مالک رب رحمان. مخلوق دی خاص ہدایت کیتے جائیں بھیجیا اے قرآن، اس دی عبادت کر تو عمر جڑا داتا حق سبحان. بلغ العلا بکمالہ کشف الدجى بجمالہ
حسنت جمیع خصاله صلو علیہ وآلہ. محبت نال درود پاک پڑھو چاہ کوئی زبان خالی نہ رہے. اللہم صلی اللہ محمد و علی محمد کما صلیت علی ابراہیم و علی ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد و علی محمد کما بارکت علی ابراہیم و علی ابراہیم انک حمید مجید. معزز محترم مکرم سامعین، دوستو، بزرگوں، نوجوان ساتھیوں، اجدائے پروگرام توالے اس علاقے بہودی پور بستی پٹی دے اندر سیرت النبی آنکھو چانا صلی اللہ علیہ وآلہ وسلم دے عنوان نال انعقاد پذیر ہے. بھائی محمد صدیق صاحب نے اللہ دی رضا دی خاطر اس پروگرام دا انتظام اہتمام فرمائے. دعا ہے اللہ رب العزت بھائی صدیق صاحب دی اس محنت کو قبول فرماوے، اللہ منظور فرماوے. آمین. انہوں نے بچے نے قرآن پاک پڑھے، اللہ ان کو اگیتے حفظ کران دی توفیق عطا فرماوے. آمین. انہوں دا بھائی بیمار ہیں، اللہ انہوں کو صحت عطا فرماوے. آمین. جو بھی جائز تمنا مرادہ ہیں انہوں دیاں اللہ رب العزت اپنی رحمت نال انہوں کو پورا فرماوے. آمین. میرا توڑا آونا بہنا اللہ قبول فرماوے. آمین. میرے توڑے واسطے ایک گھڑی کو آون دے بہن کو اللہ نجات دا ذریعہ بڑھاوے. آمین. ایجے پروگرام قرآن والے اللہ بار بار سناون دی توفیق عطا فرما. آمین. میں تو پہلے حضرت مولانا نصر اللہ صاحب برادر مکرم حضرت مولانا محمود اسد صاحب تو آپ کو اللہ دا قرآن سے سنے نبی دا فرمان سنائے. میں دعا گو ہاں اللہ انہاں دی گفتگو کو بھی قبول فرماوے. آمین. جڑا کچھ انہاں آنکھیں جانبین طرفین کو عمل دی توفیق عطا فرماوے. آمین. مولانا محمود اسد صاحب کی گفتگو پہ فرمائے ہم کہ اللہ نے میرے نبی کو دیتے قرآن، تو میرے نبی نے قرآن پڑھتے سنائے، تو جنی بندے نے قرآن تے عمل کیتے اللہ رب العزت نے وہ کو دنیا میں بھی کامیاب کر چھوڑے تھے، جہاڑے قیامت میں بھی کامیاب ہو سکتے. میں ایک چیز دا اضافہ کرنا چاہنا دلیل نال. ایک یہ قرآن دو جائے میرے نبی دا فرمان. سبحان اللہ. اللہ ہوتا صحیح. سبحان اللہ. خرش شرائط ہے نا؟ جی ہاں جی ہاں. اولا پریشان نہ تھی وہ پانی شانی چاول پکے پہ ملتے ہیں آپ کو انہیں سیدھے تھی بہو ہاتھ سے کوئی نہ کر بہو. ہاں نہیں انہیں بہت جنہیں سویرے سویرے غلاب دا پھل انہیں دھوپ پوے تے کھلدا پیا ہوندے. انہیں توالے اتے قرآن دی آیت تے بارش تھی وے تے کھلتے آکو سبحان سبحان اللہ. سبحان اللہ. کاوڑی پہ تو انہیں لگتے جو تو کوئی کچھا ہو رہے. ہاں کچھا تو کہیں کو نہیں نا. کون ہو رہے؟ آپ نے کھلتے بہو انہیں مسکرے دے بہو. میں جٹکا بول رہی ہوں تو میں جٹکی جال کرے تھا انشاءاللہ اینا جو میں سر لا بہا تو آپ کو پلے نہ پاوے نا. میں او گفتگو دا آدیا جنی گال شروع کرا تو انہیں ذہن چگال ونجے تے والا میں تو اللہ کنو منگو اللہ یہ دے ہوتے عمل دی توفیق عطا فرما. سبحان اللہ. میرے دیکھو تکو میں کرے دو چیز ہے. جرا بندہ دنیا تے ہوتے عمل کرے سے نا اللہ کو دنیا تے بھی کامیاب کرے سے جہاڑے قیامت بھی کامیاب کرے. اللہ سارے کامیاب کرے سے. کامیاب ہے. وہ کیڑا چیز ہے؟ ایک کہے کتاب اللہ بیئے وے سنت رسول اللہ. سبحان اللہ. آنکھو سبحان اللہ. سبحان اللہ.
ایک کہنے اللہ دا قرآن، دوجا ہے میرے محبوب دا مٹھا فرمان، سبحان اللہ ایک کہنے اللہ دی کتاب، دی ہے سونے محبوب دا خطاب، سبحان اللہ یہ صحیح؟ بے شک ایک کہنے قرآن لا ریب، دیئے میرے محبوب مٹھے مدنی دے عداواں بے عیب، سبحان اللہ اے میں آپو نہیں آدھا اللہ دے محبوب بنجر تو پہلے اپنی امت کو پیغام دے دے وہ میرا امتی یہ تو چیزیں کو چاہتے سینے نہ اللہ زندگی ہی دی اتے چاہ گزار تو کنوں گمراہ نہ تھی تھی کنوں پریشان نہ تھی تھی ایمیں زندگی گزرے دا وائن تے اللہ دیا رحمتہ سمتے دا وائن سبحان اللہ کیا کہے میرے محبوب نے آقو صلی اللہ علیہ وسلم فرمایا ترکت فیکم امرین سبحان اللہ لن تذلوا ما تمسكتم بهما کتاب اللہ و سنتی سبحان اللہ او میری امت لوگو میں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آنکھو صلی اللہ علیہ وسلم تو انے اندر دو چیزاں چھوڑی ویدہ دو چیزاں سٹی ویدہ دو چیزاں تو آنکھو نتی ویدہ اے میری امت لوگو جدو تک انہا دو چیزیں کو مضبوطی دے نال پکڑے راسو لن تذلو ما تمسکتم بہما اے میری امت لوگو ہر کد تسا گمراہ نہیں تھی سکتے جدو تک تو نے انہاں دو چیزیں دے نال تعلق رہ گیا انہاں دو چیزیں دے نال محبت رہ گئی انہاں دو چیزیں دے نال تو ابھی زندگی گزرتی رہ گئی اللہ دے پاک پیغمبر امام الانبیاء صلی اللہ علیہ وسلم وہ دو چیزاں کیڑیاں ہیں میرے نبی نے فرمایا کتاب اللہ وسنتی اور میری امت لوگوں ایک اللہ دی کتاب ہے دوجی میں محمد رسول اللہ دی سنت ہے ایک اللہ دا قرآن ہے دوجا میں محمد دا مٹھڑا فرمان ہے زندگی دا ایک ایک جہارا زندگی دا سویرا تے اندھیرا زندگی دا اندھیرا تے اجالا زندگی دا دین تے رات زندگی دے شب و روز زندگی دیا عداواں زندگی دی گھڑی زندگی دا گھنٹہ تے منٹ تے سیکنڈ زندگی دے اندر شادی تے غمی زندگی دے اندر اٹھنا تے بانا زندگی دے اندر چلنا تے پھرنا زندگی دے اندر لین تے دین زندگی دی اندر تجارت تے زراعت زندگی دی اندر آمن تے بننا زندگی دی اندر ایک ایک ادا میرے نبی دا امتی تیری ہوئے اللہ دے قرآن والی ہی سونے محمد دی سونی سنت والی سبحان اللہ یہ صحیح بے شک آج تو میں زندگی اندر دیکھوں کتنے اللہ دے قرآن تے عمل لے کتنے میرے محبوب دی سنت عمل لے کتنا قرآن دے مطابق تیری میری زندگی ہے کتنا اللہ دے محبوب دی مٹھڑی زبان تے فرمان تے تیرا میرا عمل لے جدو میں تے قرآن چھوڑے سونے نبی دی سنت چھوڑیے والحالات ہی ہو گئے آگے نہیں آ میرا نوجوان آ میرا بزرگ آ میری اماں میری بھیڑ میری بیٹی بل اللہ دے قرآن کو سینے نالا اللہ دے محبوب دی سنت کو سینے نالا یا زندگی میں
گزارنا تیرا کم میں اللہ دا قرآن دے میرے نبی دا امتیا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم سبحان اللہ اے میرا پیغمبر مٹھڑی زبان تیری ہوئے قرآن میرا ہوئے اعلان تیرا ہوئے اے میری امت دے لوگوں اگر دنیا اور آخرت دی اندر کامیاب ہون چاہتے ہو آتے ہو اللہ دے محبوب بڑھ ونجو اللہ دیا رحمتہ سارے ہوتے وسن لگ ونجھیں تے فتبعونی یحببکم اللہ میرے محمد دی اتباع کرو میرے محمد دی سنت عمل کرو میرے محبوب دے طریقے تے عمل کرو میرے نبی دے عداوات عمل کرو میرے محمد دے حکم تے عمل کرو میرے محبوب دے فرمان تے عمل کرو توجہ کرو نوجوانوں اللہ دا قرآن دے تو اپنی زندگی میرے محبوب دی اتباع والی میرے محبوب کی سنت والی میرے محبوب دے طریقے والی اور میرے نبی دا امتیا یہ نئی زندگی گزارنا تیرا کم یغفر لکم ذنوبکم میں اللہ اپنی رحمت نال تیرے سارے گناہوں میں معاف کر چھوڑے سبحان اللہ ہاں صحیح آج اپنی زندگی حضور دی سنت علی ہے کون علیہ نبی تیری میری شادی ہاں صحیح بے شک اے سنت علی کو واہ صحیح واہ اکشی بنا پوٹ پرنا دا بھی ڈول کو نہ بجوے میں تا حیرانا دول وجدہ پہ شادی تھی دی پیے سارے لوگ جمبر کھڑے گردن مولوی میں چرلے پہ انہا للہ ہے مسیح دا امام جمبر دے وچ شریک تھی ونجے پچھو کچھ بچ دے کون ہاں علیہ دینا میں کہیں دو تم ہٹ کو نہ بیٹا کرے نا حقیقت بیٹا بیان کرے نا اللہ معاف کرے کہ رہی صاحب جوان پڑھنا ہے میں آدھاؤں دا میرے محبوب نے سبحان اللہ صلی اللہ علیہ وسلم صلی اللہ توجہ کرو میں تمہارا خیر خواہ بے شک قرآن تمہارا خیر خواہ ہلو یارو خیر خواہ میرے نبی امت دا خیر خواہے خدا دی قسم مہادہ ہونا اتنی ماں پیو اپنی پتر دا دھی دا خیر خواہ کوئی نہیں جتنا اللہ دا محبوب اپنی امت دا خیر خواہ مہادہ ہوگا آج تو میں بچے پیوں 1400 سال پہلے میرا نبی تیرے میرے واسطے دعا بے شک اگر میرا محبوب دعاواں نہ منگدا اللہ دے محبوب اللہ دی دربار جو روندے نا او لوگوں رات دی تاریکی ہوندی ہے لوگ ستے ہوندے ہیں کہ میرا محبوب صلی اللہ علیہ وسلم مصلی بچھا کے اللہ دی دربار دی اندر ہوتے گزر اتنی لمبا قیام اتنے لمبے سجدے اتنے لمبے رکوع اتنے لمبے قیام اللہ دا قرآن بھی بولنے دے آکھے یا المزمل قم الليل إلا قليلا نصفه أو انقص منه قليلا أو زد عليه ورتل القرآن ترتيلا آئیے اور نوجوانوں اور میری اماں میری
بھیڑ میری بیٹی تیری میری زندگی تا فلم تے گانے وچ بھی گزرتی ہے ڈرامے وچ بھی گزرتی ہے کہ پل لگ گئے دشمنی نے آگر او ایمان والا اپنے آپ کو اکھواون والا گھر دے اندر ایسی جانوا دیتنی ٹیویاں رکھ دیتنی ڈرامے لگے پہن آپ بھی دے دے اماں تے بھیڑ تے بیٹی بھی دے دیے اللہ معاف کرے پر معاشرہ بدلے کیویں بدل سی او تھامے دیکھن والا آئیے میرے محبوب او شان تے مقام تے مرتبے والا نبی او لوگوں جنت دے اندر پہلے میرا نبی ویسی بعد دے اندر سارے جہان تے لوگ وجڑے تو میرا محبوب جنت دے اندر نہ وجے کوئی فج بھی نہیں سکتا کئی بات اللہ جنت بڑھائی ہے جنت سجائی ہے اور لوگوں اللہ دا محبوب ہے کیا تھی گئے بجلی کی ہے پہلے ہائی پی کون ہے سٹ کو نہیں چاہتا بس کر دے وہاں جنریٹر چل رہا ہے جنریٹر چل گئے سے مشیری بڑھڑا تھی گئے سبھی کرے گئے اللہ غور کرو بھائی غور کرو اللہ کرے یہ گال تو کو میں کچھ سمجھ آونے تو بلا گھارے چٹینیاں نہ چل سن بل گھارے اللہ دا قرآن چل سن یہ کوئی نا بزرگ حضرات بیٹھو سویرے سویرے اماں اٹھے ہاں صحیح تحجد ویلے ماں بڑھڑی اٹھے ہاں جوان اٹھے ہاں صحیح کہ سویرے سویرے او وڈے ویلے کو جیڑا صحیح وضو کرن ہاں مصلی بچھاون ہاں نماز پڑھن ہاں حالی نماز دا ٹائم کونا تھی دا ہاں اماں بڑھڑی اللہ تے ذکر کرتے وسیع لسی ولوڑ گن دی ہے ایوے صحیح ایک کمے دا گھر کم دا انے دینے میں ایک کمے دا گھرانا سارا خاندان کم دا اور خاندان کمے دے تے ایک بھی پرائی نہیں تھی دی کیوں اے قرآن چھوڑے تے نبی دی سنت چھوڑیے اللہ دیا رحمتان رس گئی رب رس گئی تا رحمت نہیں وسدی رحمت تا وسی میرا دوست کہ جس ویلے تیری زبان تیری اللہ دا قرآن ہوئے کرنٹ پورا کونس کیا ہے ایسے یو پی آسا کوئی جنریٹر چلانا ہے چلا نا تیل موگ گیا بند کر دیتا درود شریف پڑھو چا شیطانی میں اپنا کام کرنا نا بیچ بیچ یہ قرآن میں کہہ رہے پاسے بتا آج گال سنتے والا ٹیویاں وہاں بھنن تے قرآن چھوڑا ٹیویاں چل رہے نا شیطان آدھے ٹیویاں چل رہے نا شیطان آدھے فلم چل رہے شیطان آدھے شادی تے نچو ہاں ایویں ٹپے مارو خسرے ساتھ ہوئے نچن تو ہی نچ اللہ معاف فرماوے مسلمان مومن آدمی دی دی جمبر کھڑی کھیٹ دیئے ہوئے اللہ انہا للہ ہے دیکھ چل دے پن تھال وجدے پن اپنے آپ کو کلمہ گو آکھن والا اپنے آپ کو سونے نبی دا امتی آکھن والا سربراہ دھردہ رلیا کرے دھیری بھی بھیری بھی ماں بھی آپ ہی سارے لوگ نچدے کھڑے واہ جو تو مسلمانی یہ مسلمانی کوئی نہیں مسلمان دا مانا فرما بردار مسلمان دا مانا فرما بردار تے فرما برداری اللہ دی کرنی ہے فرما برداری اللہ دے حبیب دی کرنی ہے اے گال میری کوئی نہیں اللہ دا قرآنی من یطیع اللہ والرسول او بندے جڑا اللہ دی فرما برداری کیتی ہے اللہ دے رسول دی فرما برداری کیتی ہے فقد فاز فوزا عظیما اللہ
رسول دی فرما برداری کرن والا بندہ اللہ دا قرآن آدھے او میرے نبی دا امتی اللہ تیادی او بندہ کامیاب یہ بندہ کامران اللہ منع کی تی اللہ دے حبیب منع کی تے اللہ دے قرآن منع کی تے گانے بجانے نہ چلن زنا نہ کری چوری نہ کری شراب نہ پیوی جوا نہ کھیڑی نہ غلط کمے دی اندر نہ ونی اللہ دے حبیب دی منع کیتا ہے اللہ دا قرآن بھی روکے محمد دا مٹھڑا فرمان بھی روکے اور شادی کرن والے ہو شادی دی ہوتے نچڑ تے ٹپڑ والے ہو شادی دی ہوتے جھمر کھیلن والے ہو دا سارے جہان دے لوگے کو جمع کرا حضرت علی سید پیرے دی خاک دا مقابلہ سارے جہان جا عورتاں جمع کرا اما فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ دے جچے دی خاک دا مقابلہ نہیں کر سکدیاں توجہ کری جو اور نوجوانوں او گھر دے سربراہو او اپنے پترہ تے دھیرہ دیا شادیاں کرن والے ہو ماداں دا میرے محبوب دی بیٹی دی شادی دیکھتے آہا اپنے دل چے گال گھن ون اللہ دے نبی نے اپنی بیٹی دی شادی کرتے امت کو دسایا ہے اور میری امت دے لوگوں دھیری ایویں پرناوی جویں میں محمد فاطمہ پیا پرنے دا سبحان اللہ پتر بھی ایویں پرناوی جویں میں محمد اپنے بھائی علی دی شادی پیا کریں نا دساؤ بی بی فاطمہ تی شادی تے کوئی گانا بولو کوئی ناچ گانا کوئی ایڈے اورے دی گال کوئی نہیں ہے لہذا شادی تے غمی میرے محبوب دی سنت والی میرے نبی دے طریقے والی میرے نبی دے اداواں والی اے شادی کرنا تیرا کم میں ایو عمل کرنا تیرا کم میں تے رحمتہ وساونا محمد دے خدا دا کم میں کیا ہے ادھر سنا بھائی چل بے شکر ہے بلائے ہاں صحیح اللہ تے او دے رسول دی فرما برداری کر اللہ دی کتاب تے عمل کر میرے نبی دی سنت تے فرمان تے عمل کر دنیا دی اندر بھی کامیابی تے جہاڑے قیامت دی اندر بھی کامیابی میں عرض کا کریں نام رات دی تاریکیے اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم مسلح تے کرن تے شاعرہ تے کرن دشمن بھی تعریفاں کرن دشمن بھی تعریفاں لیاقت ایج ہی ہووے پیغمبر مقتدی ہووے امامت ایج ہی ہووے کٹن راتا مسلح تے کٹن راتا مسلح تے
خلوتیا پیر سجوے دے نہ اتنا جاگ رب آکھے عبادت جہی ہوئے رات لمبی قیام لمبا رکوع لمبے سجدے لمبے اما عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرمے دیئے جس نے اللہ دے نبی سجدے جونجنا کنوں سجدہ میرے نبی دا اتنا لمبا تھی ویندہ میں خبراوے دیم اے اللہ نہ کرے پتہ نہیں میرے محبوب دیوتے موت نہیں آگئی اتنا لمبا سجدہ پر جو میں قریب آواں اللہ دے محبوب دے چہرے مبارک دے قریب آواں تے اللہ دے محبوب دی زبان وچوں یہ جملے سن دیاں میرا نبی رو دے آدھے ہو دیاں اللہم ارحم امتی اللہ میری امت دی پاراتی اللہ میری امت دی پاراتی اللہ میری امت دا خیال کری اللہ میری امت دی اتے پتھرے جا بارشاہ نہ وساوی اللہ رحمت والا نبی او بہودی پرالے ہو دور دراز تو آون والے ہو رحمت والا نبی اللہ دی دربار دی اندر امت واسطے رو رو کے دعا منگ گیا ہے اللہ میری امت دی اتے پتھرے جا بارشاہ نہ وساوی اللہ میری امت دی اتے اندھیریاں نہ وساوی اللہ میری امت دے شکلے کو مست نہ کری شکلہ خراب نہ کری اے اللہ دے محبوب دی دعا دی برکاتیں ان لوگوں اج بچے پیو اگر میرا نبی دعا نہ منگیا پتہ نہیں اج تیرا میرا کیا حال ہویا میں نے دیکھو پہلا امتا اللہ تے او دے رسول دیا نافرمانیاں کرے جہان اللہ انہاں دی ہوتے اتنا ناراض تھی دہا اللہ دا غصہ اتنا امدہا کہ اللہ حکم کرے دا کونو قردۃ الخاسئین ان لوگوں میں اللہ دی نافرمانی کی دیئے وے میرے رسول دی نافرمانی کی دیئے وے اور بھولو بڑھ ونجو بندر بڑھ ونجو اور خنجیر بڑھ ونجو اللہ حکم کرے اور لوگ بھولو تے بندر بڑھ ویندے حال اور لوگوں قربان ونجا اے میرے محبوب رحمت والا شان والا مقام والا عزت والا امت دا خیر خواہ میرا نبی اور لوگوں راتی تاریکی دی اندر رو رو کے دعا منگ گیا ہے اللہ میری امت دی پارا تھی میری امت دے شکلے کو خراب نہ کری ورنہ اگر میرے نبی دی دعا نہ ہوگی آج تیرے میرے جرے کرتوتن اگر اللہ دا غصہ آمدہ تیو حال تھی ویا لہذا لوگوں اور نوجوانوں موبائل کنو وقت کڈھو اور نوجوانوں فلمیں دے گانے میں اللہ یاری لاؤنی اللہ دے قرآن نال یاری لاؤنی محمد دی سنت نال یاری لاؤنی اپنی اماں دی نال محبت کر اپنے اپنے کو دوست پڑا تینے دل دی اندر اماں دی محبت ہوئے ابے دی محبت ہوئے یارے دے پیچھو ماں تے تو چھوڑنے دائیں لیکن یار میری چھوڑے دا خیال کری یہ یار کم نہیں آوڑے یہ دوست کم نہیں آوڑے یہ دنیا کم نہیں آوڑی میرے نبی نے فرمایا ان اللہ لا ينظر الى صورکم ولا الى اموالکم ولکن ينظر الى قلوبکم واعمالکم او میرا امتی اللہ تیرے صورت گناہ لے جائے اللہ تیرے مال کو نہیں دے دا تیری زمین کتنی تیری پراپرٹی کتنی تیرا جانگی خاندی تے بڑی تمنداری کتنی تیری چدراہٹ کتنی تیری زمین کتنی تیرا مرتبہ کتنا تیری کوٹھیاں کتنی نہیں میرے نبی نے فرمایا میرا امتی میرے رب دیا نظرہ تیرے دلے دی اندر کہ دلچ ایمان ہے دلچ قرآن ہے دلچ رب دا قرآن ہے دل دی اندر اللہ دی محبت ہے اللہ دے حبیب دی محبت ہے دل دی اندر اللہ دی اللہ دا رسول ہے دل دی اندر
اندر ایمان والی دولت ہے تیری زندگی وہ اعمالکم کے نیک عمل والی ہے یا کوئی نہ ڈراتے رہتی تو آتے میں ہون چاہاں موبائل تے ایک شروع کرا کوئی موبائل ہی ہو جا کوئی نہ ہو سی جائیں وچ کوئی فلم کوئی ٹک ٹوک یا ڈرامہ نہ بھریا پیا ہو ایویں سم جو ہے یہ تاڑے آتے اچھا چلو یار نساو جٹ کی گال کرا جٹ اے نساو آج سارا جہاڑا اے موبائل تے ای چوکی دفعہ کتے ہلو یاد ہے گنتی یاد ہے ہون کھلی بھی جو نا ہون روسو آج سارا جہاڑا کل کنو لاتے راتے آج دو وجدے پن چوکی دفعہ کتے علیندے نے وے کتنی باری کیتی تھے کہ موبائل دے ہوتے کتنے بارے کیتے تھے اتھوں نتیجہ چا کٹ کتھاں ودو زندگی گزرے یہ بھائی کتھاں ودو زندگی گزرے نو کہ موبائل کو تا سارا جہاڑا رات کو 2 بجے آدھی فلم دیکھتے پیچھے سنسا ڈرامہ دیکھتے پیچھے سنسا غلط کام دیکھتے پیچھے سنسا میں پوچھا رات کو سورت ملک پڑھی آوی لا الہ الا اللہ محمد رسول اللہ دی تسبیح کیتی ہے درود شریف پڑھیا ہے رب کو نو معافی مانگتے ستا ہوئے استغفار کیتا آوی وہ نوجوانوں مت آکھو اٹھڑے مردن نوجوان نہیں مردے نا پتہ ہی نہیں لگنا آگاہ اپنی موت سے کوئی بشر نہیں سامان 100 برس کا ہے پل کی خبر نہیں بڑے بڑے ڈٹھے اگلے جاڑے مسلم چوک جو واقعہ تھے 6 بندے مر گئے پتہ ہی نہیں چلیا انہیں 1 منٹ دی اندر ویلڈنگ والا ویلڈنگ کا کریں دا ہاں چنکی جو اڑ رہی ہے ٹینکی جو بھٹی ہے اللہ معاف فرماوے لاش ہی نہیں لگتی ایک تو درد سڑک کے اندر ہے تو آدھی اے جہان مٹھا اگلا کہیں مٹھا دبی آجے میں دبی ہم دی کھادی پیتیا جوے کھادی ہم دی نہ چھوڑ شراب نہ چھوڑی زنا نہ چھوڑی غلط کم نہ چھوڑی جمر تے تاریاں نہ چھوڑی یہ چیزاں وہ اللہ دا بندہ ایو کم کرے جو ہے موت آگی تے کیا بڑھ سے میں غلط بات بیٹھا کروں میں اکتے یہ تقریب دا ہم دیئے ریڈا کو نہیں ہم دے میں یہ ودا کرے دا اپنے آپ کو موحد آکھن والا رات کو ساری رات موبائل پہ لے دے زیادہ موحد اپنے آپ کو ودا نمازی تے آکھن والا سود کھڑا کھن دے شراب کھڑا پی دے زنا کھڑا کرے دے تاش میں دیکھے دن چٹی ڈالی تھی گئے مودی پور دیا اڈے دے ہوتے تاش میں ٹھیک جی پوچھی وہ قرآن پڑھی ہے جاتے کوئی نہ تاش چس سے قرآن کوئی نہیں کیا ہے چس سے اللہ سارے میں تاب ڈھگانے کرو دا اللہ کری یا گال کہیں کو سمجھ آوانجے اتنی بیٹھوں ہیں رب نال سننا چکرے تھے میری بھی آخرت بڑھ گئے سے تمہاری بھی آخرت بڑھ گئے سے اس لیے آؤ میرے بھائیوں میں ہاتھ جڑے نہ بھی آئی گال دے ہوتے زندگی عملی بڑھاؤ وہ خدا دا واسطہ ہے وہ نماز والی وہ روزے والی وہ اللہ دے گھر کو آباد کرو اے تمہاری مسجد اے مسجد چوکی آبادی ہے ہاں 100 گھرے تے ہر گھرے تے ایک مرد بھی ہوئے تے مسجد تے 100 بندہ تے نماز تے آ سکدے نماز دے ٹائم 7 بندے یا 5 بندے کھڑے ہوندے بے کے لے گئے بدل اللہ دے میں کیا تھی گئے اجڑیا مسیطا فلمہ آبادیں گاڑے بجاڑے ہر کہیں کو یادیں اے بے حیائی گھر گھر فسادیں شیطان کھل کھل تاریا مریدا
اسلام رو رو آہی بھرے دا در در تے وحدہ گل کوئی نہ لیندہ قرآن آہدے تھیکے نمانا ہر ورک میدہ تھیگے پرانا سیوی بھی کھمدی کہیں کو نہ بھاڑا پڑھڑ دے کیتے میں کو کوئی نہیں چیندہ اسلام رو رو آہی بھرے دا در در تے وحدہ گل کوئی نہ لیندہ اپنے آپ کو آپ دعوے بدے کرے دیوں کہ مسلمانوں ایمان والے ہو اللہ دا گھر ویران کیتی کھڑائیں جدو بندے اللہ دے گھر کو ویران کیتے یعنی آباد نہیں کیتا نماز پڑھن نہیں رہے دے اللہ دا غصہ جو آیا ہے اللہ ہوں دے گھر کو ویران کر دیتا ہے لکھو گھر ہی ہو جا کہیں گھر وچ پریشانی کوئی نہیں کہیں گھر دی اندر ٹینشن کوئی نہیں اتھو لاتے جیڑی جگہ تے ٹر دے ونجو ہر جگہ تے ہر گھر پریشان ہے ہر گھر سرگردان ہے ہر گھر دی اندر ٹینشن ہے ٹینشن کیوں ہے کہتا ہے میں قرآن چھوڑے نبی دی سنت چھوڑیے اور لوگوں اگر ٹینشن تے پریشانی کنو بچڑ جا دی تے واللہ اپنے رستے تے واللہ جڑا رستہ انہوں سن دے بیٹھے آوے کہ اہدنا الصراط المستقیم جڑا رستہ ہی وہ رستہ قرآن والی محمد دی بٹھڑی فرمان والی محمد دی سنت والی ہی رستے تے واللہ انہا تیڑا کم میں تے رحمتہ وساونا رب محمد دا کم میں پڑھسو نماز ہاں صحیح انشاءاللہ یہ مسجد آباد کرو چلو ایک واقعہ سناوا تبلیغی جماعت ایک جگہ تے گئے میں دیکھو میں تکو تے مسجد ندی ساری مسجد ہے اندر جو کہ اندر ڈرم جائے کھڑے بیچارے گئے انہوں نے صفائی کی تھی رات سوتے رات جو میں نے 12 دا ٹائم تھیا ایمی آوے جو کوئی بندہ دھاڑ کا کرے لے بڑے پریشان اڑے ونجن ایدہ کچھ کوئی نہ وال بیچارے نفلی پڑھیاں اللہ کو منگیو یہ کون ہے وال تھوڑی دیر بعد آواز آئی میں نہ جنہ نہ بھوتا نہ انسانا میں مسیحتا اے پوری وسطی آنے کو بددعا پہ کرے دیئے نماز تے تو اتفاق ہے نا ہر مسلک دا ہوتا ہو پڑھا مسیح تے والدیک رنگ لگ دن کے نہیں لگ دے والدیک رحمتہ وسدن کے نہیں وسدیاں جس ویلے ہمسی اللہ دے گھر ہے انشاءاللہ عقیدہ پہلے بڑھا موحد ہوئے توحید دل لچ ہوئے شرک بولو سارے کہتے کو مسجد کنو اللہ دے قرآن کنو ہر چیز لبڑی ہے کہہ دی عبادت کرنی ہے کہہ دے سامنے جھکنا ہے کہہ کنو منگنا ہے یہ رستہ ہے نا قرآن ہے نا قرآن یہ کوئی دستے دے پوتری دی ضرورت پوی تے اللہ کنو منگی دھیری دی ضرورت پوی تے اللہ کنو منگی قبری دوائنتے سیدھے کرتے انہاں کنو نہ منگی آگے بازی بات شادی کو 3 سال دی گئے نہ کچھ کو نہیں تھا ولی مرد چھت پھیرے دے یا منت منو تو پوتر میں نوے دے ملدن ہاں عقیدہ پہلے بڑا دھیری پوتر لیون والا کون ہے اللہ گوں جاوے نا اللہ قرآن آپ آدھے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور آسمان و زمین دا مالک اللہ ہے جے کو چاواں دھیری دیواں جے کو چاواں پتر دیواں جے کو چاواں دھیری تے پتر دیواں جے کو چاواں رلا ملا کے دیواں جے کو چاواں تالا چمارا میں کرو پچھڑ والا کوئی نہیں ہے لہذا پیرے کنے کچھ کوئی نہیں قبرے والے کو تو پتہ
ہی کوئی نہیں ہے کون آیا ہے کون نہیں ہوتا خود محتاج ہے ان لوگوں حاجت رواہی تک اللہ اللہ مشکل کشاہی تک اللہ چپ تھی گئے ہو لگ دے وچ بیمار بیٹھے ہیں کیا ہاں بنا کیوں نہ بیانے نے کون دیوان والا ہے اللہ ہاتھ چاہ دیا کہ کون دیوان ماشاءاللہ ماشاءاللہ کہنا کرو منصور مشکل آوئی ہٹاون والا کون ہے تکلیف آوئی دور کرن والا کون ہے آسی ہے کہ ای تھی گیا فلانا تھی گیا سارے کوڑے بھی سارے بٹے بھی ایک پاسو قرآن ہے بے پاسو کہیں دی گال ہے کہ قرآن تے عمل کرنا ہے گالی تے عمل نہیں کرنا چلو گال تے سنا ہوا اللہ والے بڑی پیاری گال کی تھی ہے این چیز دے شوقین انہوں نے چلو سنا دے وہاں اور ماں کہنے ودی کہ جند پرند تے سارے چیزاں تے کیڑے تے مکوڑے تے مچھا تے سارے چیزاں انہیں پھروں ڈٹھے وے چلو یار ہون میں مچھی کھا دی اماں مچھی کو ڈٹھے وے جو ان دی اولاد نہ تھی پی ہوئے تے او دریا کنو نکل تے کئی دربار دے وائن تے ٹھیرے بنے دی کھڑی ہوئے ہلو ہلو نا کئی پرندے کو کوئی ککڑ کو ہاں کوئی بٹیرا بہت ہی پوری بٹیرے دکھ دیں نا ہاں اگرچہ آپ کھاوے تو سب کو نہ کنو سلیم بلاد کو پیابی بلاو کیا نام داروں یہ آگے تو کہیں پڑی ہے ایسا کو کھوائے کرو بٹے دینا اللہ سوڑ کیا دے اللہ والا کتینوں بچے کون ہے دیندہ لاٹر دی نال کتاراں نا مروی پیر دے ڈیرے والے بچے مل گئے بے شماراں وچ دریا دے کمیاں مچھیاں بچے جڑ جڑ کریں بہاراں حیوان تا منگ دے رب تو خاکی بندہ تو در در کرے پکارا حیوان کہے کنو منگے پرندے کہے کنو منگے چرندے کہے کنو منگے مچھا کہے کنو منگے اور لوگوں سارے مخلوقات اللہ کنو منگ جائیں دیکھو کیا دیئے کہیں میں نے کھیڑے دروازے تے کہیں میں نے کھیڑے چھوڑ سارے دروازے ہکے دروازے دے آ ہکی دربار دی اندر آ ہکے گھر دے اندر آ ہکی ذات کی صدقہ مار اللہ دا قرآن دے اجیبو دعوت الدائے اذا دعانے فلیستجیبوا لی ولیؤمنوا بی لعلہم یرشدون میرا بندہ میری دربار دیا چھڑنا تیرا کم ہے تے جواب دیونا میرا کم ہے لہذا کی دے بڑھاؤ موحد ہوو شرکن واللہ بچاوے بدت تو بچاوے رسم رواجے تو بچاوے قرآن تے اللہ دے محبوب دی سنت تے عمل دی توفیق دے ہر کیا کرے دام آؤ لوگوں اللہ دے گھر کو آباد کرو قرآن نال محبت کرو سونے نبی دی سنت تے عمل کرو جیڑے تے جھگڑے کنو بچو اما تے ابا دا خیال کرو بچے دی عزت کرو چھوٹے تے شفقت کرو دھیری تے بھیڑے دے حق حقوق پورے کرو کیوں نہ صحیح ہے کہ اتھائی معاف کر چھوڑ دی کو پیادت کیوں تو کنی ہوں کہ کو حیاء کے دے دے نہیں انہیں دی کو آدھے تو کچھ نہ کہنی دی لکھ لے تے بھراوی ڈاگ بیٹھے بڑے امتیاز درواسی اے بھیڑ منگانا میں رشت زمین تے آدھے بھیڑی اگرینی اگر بھیڑ کنو رشتہ گدی بیٹھی تے بلا بھیڑ زمین تو جو منگیے تو رشتے کنو انکار چکی تے علاوہ البوڑا نہیں ختم کیوں کیا تھی گئے دے دو دھیڑی پیڑی کو حصہ دی جائی کوئی نہیں آگے سی پرائے گھر دے اوے مالک باڑ وے جنی
جڑی تو گن نہیں بولو لہذا دھیری بھیڑے کو حق پورا دیو یہ گانی ضروری ہے جناب معاشرے دے وچ خرابیاں ہیں اللہ اس خرابے کو دور کرے تو کو میں کو قرآن و سنت دے مطابق عمل دی توفیق عطا فرماوے کتنے بندے نے آج سونے نے وائے انہیں چیزیں کچھ کوئی نہیں اللہ نے کامیابی قرآن تے حضور دے فرمانے چ رکھی ہے تے آج تھے یاد ہے ٹھیک ہے آج تو بعد اپنے چہرے تے سنت رسول رکھے سا ایک کوئی بندہ ہی ہوتا واہ صحیح واہ صحیح کتنے بندن جرے آدھر آج تو بعد نماز پڑھ سو مسیح اللہ دے گھر کو آباد کرو خدا دا واسطہ ہے مسجد کو آباد کرو اللہ دے گھر کو آباد کرو مسجدہ فل کرو اذان دیوے ہر سارے کم چھوڑ چھاڑ وضو کر بسم اللہ کر انہیں تسبیح پڑھ انہیں بھجدہ اللہ دے گھر جا خدا دی قسمیں مسجد جی نماز پڑھتے دیکھتے صحیح مزہ نہ آوے دیا کیا انہیں سن کتنے بندن گزارا قرآن دی تلاوت کرے قرآن پڑھ سکتے باقی گالے کلمہ پڑھو قرآن پڑھو درود شریف پڑھو استغفار کرو بڑے دا حیا کرو چھوٹے دے شفقت کرو پیو ماں دی عزت کرو بیڑی بیڑی بیرامے دے حق حقوق دا خیال کرو یہ چیزا کم آوڑے ہوئے ہوئے ہر چیزی تھی رہے ونجنی ہے ہاں یہ جی سونی زندگی گزارتے ون جس میں دنیا تو ونجے تے لوگ آگے یار اچھا آدمی آ نیک آدمی آ یہ الفاظ بھی تے کو جنت دی اندر کہنوے سک اللہ عمل دی توفیق لے آخر دعوانا الحمدللہ رب